اللہ توجہ ہے جی. حضرت عیسیٰ علیہ السلام کہندے نے رسول آئے گا. توجہ ہے, رسول آئے, انہوں نے بھی پتہ ہے حضور آنا ہے. ابراہیم علیہ السلام کعبہ بڑھا کے دعا مانگتے ہیں ربنا وبعث فیہم رسولا, یا اللہ رسول بھیج دے. انہوں نے بھی پتہ ہے ہونا ہے. یہ تو پتہ لگ گیا اہل سنت دا موقف اللہ دے قرآن چو بھی ثابت ہے, حضور دے فرمان چو بھی ثابت ہے. ساڈا عقیدہ ہے اللہ نے حضور نو بنایا ساریاں تو پہلے وے بھیجیا ساریاں تو بعد وچ. حضرت جابر حضور دی بارگاہ چ عرض کر دین یا رسول اللہ اخبرنی عن اول شیء خلق اللہ تعالی قبل الاشیاء. قال یا جابر ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبیک من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله ولم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار ولا ملك ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جني ولا انس فلما اراد الله ان يخلق الخلق قسم ذلك النور اربعة اجزاء فخلق من الجزء الاول القلم ومن الثاني اللوح ومن الثالث العرش ثم قسم الجزء الرابع اربعة اجزاء فخلق من الجزء الأول حملة العرش ومن الثاني الكرسي ومن الثالث باقي الملائكة ثم قسم الجزء الرابع أربعة أجزاء فخلق من الجزء الأول السماوات ومن الثاني الأرضين ومن الثالث الجنة والنار ثم قسم الجزء الرابع أربعة أجزاء فخلق من الجزء الأول نور أبصارهم ومن الثاني نور قلوبهم وهي المعرفة بالله ومن الثالث نور أنسهم وهو التوحيد لا إله إلا الله محمد رسول الله. کچھ بات نہ. حضرت جابر حضور دی بارگاہ دے اندر عرض کردے نے کملی والے دسو اللہ نے ہر شے تو میرے کیڑی شے بنائی ہے. میرے آقا نے فرمایا جابر جے پوچھے ہی تے سن, بے شک اللہ نے ساری کائنات بنانے تو پہلے تیرے نبی دے نور نو اپنے نورانی جلویاں دے نال بنایا ہے. اے او ویلا جدو لو بھی کوئی نہیں, قلم بھی کوئی نہیں, جنت بھی کوئی نہیں, دوزخ بھی کوئی نہیں, نباتات جمادات حیوانات کل کائنات ہر شے تو پہلے اللہ نے میرا نور اپنے نورانی جلویاں دے نال بنایا ہے. پھر جناب والا اللہ نے کائنات دی جو شے بنائی ہے میرے نور نال بنائی ہے. طویل حدیث میں مختصر پیا کرنا. میرے آقا علیہ السلام فرمان دینے ثم خلق اللہ آدم من الارض رکب فیہ النور فی جبته ثم انتقل منه الى شیس ولده وکان ينتقل من طاہر الى طاہر ومن طیب الى سید المرسلین وخاتم النبیین ورحمت للعالمین. فرمایا پھر جناب آدم علیہ السلام جدو بن گئے اللہ میرا نور چکیا آدم علیہ السلام دی پیشانی میں رکھیا. آدم علیہ السلام تو سرکار دا نور پاک پشتاں جو پاک پشتاں دے اندر پاک رحمہ جو پاک رحمہ دے اندر منتقل ہوندا رہیا ہے. آدم علیہ السلام تو میرے نبی دا نور چلیا. حضرت سیدنا شیس علیہ السلام دی پیشانی مبارک دے اندر آیا. شیس علیہ السلام تو میرے نبی دا نور چلدا ہویا. حضرت سیدنا ادریس علیہ السلام دی پیشانی مبارک دے اندر جلوہ گر ہویا ہے. ادریس علیہ السلام تو میرے نبی دا نور چلدا ہویا. حضرت نوح علیہ السلام وچ آیا ہے. نوح علیہ السلام تو ابراہیم علیہ السلام, ابراہیم علیہ السلام تو حضرت اسماعیل علیہ السلام, اسماعیل علیہ السلام تو چلدا ہویا سفر کردا ہویا. حضرت عدنان وچ آیا ہے. عدنان تو چلنے تے ماں وچ آیا, ماں تو چلنے تے نزار وچ آیا, نزار تو چلیا تے مدر وچ آیا, مدر تو چلیا تے الیاس وچ آیا, الیاس تو چلیا تے مدرکہ وچ آیا, مدرکہ تو خزامہ, خزامہ تو کنانہ, کنانہ تو نظر, نظر تو مالک, مالک تو فیر, فیر تو غالب, غالب تو لوی, لوی تو کعب, کعب تو مرہ, مرہ تو کلاب, کلاب تو قصی, قصی تو عبد مناف, عبد مناف جو جناب ہاشم وچ آیا, ہاشم جو عبد المطلب وچ آیا. حضرت عبد المطلب تو میرے پیارے نبی دے ابا جان حضرت عبداللہ دی پیشانی مبارک وچ آیا ہے. حضرت عبداللہ تو میرے نبی دا نور میرے پاک نبی دی پیاری امی جان حضرت آمنہ امینہ دے شکم اقدس دے اندر جلوہ گر ہویا. نور نبی دا اس ویلے دا وہ جدو زمین اسمان بھی نہیں سی, لہو محفوظ تے عرش نہ کرسی, کوئی اجے آن و زمان بھی نہیں سی, نہ سورج نہ چن تارے اتے کونو مکان بھی نہیں سی. آزم آدم ہوا والا کوئی اجے نام نشان بھی نہیں سی. اچھی بات نہیں, سب تو پہلے بنے نے آئے سب تو بعد سے تے جنہ جنہ پشتاں وچوں آئے نے رنگ لاؤندے ہی آئے نے. کتے ابراہیم علیہ السلام تے آگ گلزار ہو رہی ہے, کدے اسماعیل علیہ السلام دی ذبح کرن واسطے دمبا بھیجا جا رہا ہے, کدے نوح علیہ السلام دی کشتی نہیں ٹر دی. توجہ ہے نہیں میرے والے, چاہ سوے تے میں گل سناواں.
نوح علیہ السلام کشتی بنائی، یہ بڑی بڑی کشتی سی چونکہ پوری مخلوق دا جوڑا جوڑا جو آنا سی، تے او ایک پاسو بنا دے تو دوجے پاسو دیمک کھا جاندی، دوجے پاسو بنا دے تو ادھروں دیمک کھا جاندی۔ عرض کی مولا میں بنا تھک گیا، ایک پاسا کمپلیٹ کردا دوے پاسوں کھا جاندی ہے دیمک، ایسی بھی کھا جاندی ہے۔ کی کرا؟ فرمایا میں تا نسخہ دساں یا اللہ دس؟ اللہ فرماندا اے دے متھے تے میرا یار تے میرے یار دے 4 یاراں دا نام لکھ دے۔ چاس نہیں آئی میرا یار دا نام لکھ دے تے میرے یار دے 4 یار ابو بکر عمر عثمان و علی دا نام، اسی نہ رافضیاں نہ خارجیاں، اسا صحابہ دے بھی نوکر آ، اہل بیت دے بھی غلام آ۔ ہاں ہر ایک دی گل حضور دی وجہ تو ہی بنی ہے۔ تے جدو نور مقدس حضرت عبداللہ دی پیشانی وچ آیا، آنکھو سبحان زمانے دے سارے ابے حضور دے ابے دی قدمہ دی مٹی دا مقابلہ نہیں کر سکتے۔ آپ دی پیشانی جدو نور مصطفیٰ آیا، آپ پتھران دے نالو لگ دیتے ہوئے چک چک سلامہ کر دے سا، پیران تھلے کو پتھر آ جاندے تے موم بن جاندے، درختہ نالو ٹر دیتے او سلام کر دے، سک کے درخت تلے حضرت عبداللہ بہ جاندہ نا تے وہ درخت سرسبز و شاداب بھی ہو جاندہ، بے موس میں پھل بھی لگ جاندے، بیٹھن تو پہلے پک بھی جاندے تے، ڈگ دے آپ دے سامنے آپ دی گودچ بھی آ جاندے۔ اے شانہ حضور دے نور دیاں نے۔ حضرت عبداللہ جو پیدل ٹر رہے نا تو پوندی تے بدل آکے سایہ کردہ ہے۔ ہم حضور جیسے میں کہ تیرے ابے نو کوئی جاندہ کوئی نہیں، تے میرے نبی دے ابا سبحان اللہ آپ دی شہرت سن کے نا شام دے یہودی بڑے پریشان ہو گیا کہ لگتا ہے اے جڑا آخری نبی دے ابے دیاں نشانیاں نے نا، اے مکے دے جڑا عبداللہ نامی نوجوان ہے وہ دے وچ پائیاں جاندیاں نے، چونکہ سارے نبی تقریباً حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے اسحاق علیہ السلام چنے۔ آپ جد انبیاء نے، یہودی کیوں ساڑھے مخالف نے، انہوں کیوں مسلمان چنگا نہیں لگنے، وہ دی وجہ ہے ابراہیم علیہ السلام دے 2 بیٹے، ایک حضرت اسحاق اور ایک حضرت اسماعیل۔ حضرت اسماعیل بڑے نے، حضرت اسحاق چھوٹے نے۔ اسحاق علیہ السلام دے بیٹے یعقوب علیہ السلام، یعقوب علیہ السلام دے بیٹے یوسف علیہ السلام دے، پھر باقی پرات پھر وہ سلسلہ بنی اسرائیل دا چلدا حضرت عیسیٰ تک مقدہ ہے۔ سارے نبی جڑے آئے نے او حضرت ابراہیم علیہ السلام دے، حضرت اسحاق علیہ السلام دے پتر چو آئے نے، حضرت ابراہیم تو بعد تے سرکار علیہ السلام دے ابے دا نام ہے، حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے دا نام اسماعیل ہے۔ اسماعیل علیہ السلام مکے وچ آئے، باقی نبی شام دے اندر تے مختلف علاقے چ گئے تے جدوں حضرت اسماعیل علیہ السلام مکے دی دھرتی تے آ گئے، کعبہ بن گیا تے آپ نے پھر ایتھے ڈیرے لائے تے پھر آپ دی اگے نسل چلی، جڑا میں انہیں شجرہ نسل پڑھ کے سنایا ہے اے اسماعیل، لیکن وچوں نبی کوئی نہیں آیا، وچے نبی اللہ نے اسماعیل دی اولاد نبی نہیں بنائی، آپ دے بیٹے عدنان، ماد، نزار، مدلیہ سارے نبی نہیں، غیر نبی نے، لیکن جدو آخری نبی دی باری آئی نا، ہون یہودیاں نو اے فکر سے بھی جدو سارے نبی آئے ساڑھے وچوں نے تے آخری نبی بھی بنی اسرائیل چو ہوئے گا، او تے مدینے بے کے انتظار کر دے سننا بھی آخری نبی جدو آئے گا شام دے اندر تے انہاں دے ابے دیاں نشانیاں ہون گیا، سورج سایہ کرے گا تے درخت سلام کرن گے تے پتھر پیران تے موم ہو جان گے، او دے متھے چو نور نکلے گا تے جدنال پورا جہان نور ہو جائے گا، نورن علا نور ہو جائے گا۔ حضرت عبداللہ دی پیشانی چو نور نکلنا، آسمان جاندہ ادھا مشرق کا چلا جاندہ، ادھا مغرب کے اندر چلا جاندہ۔ تھک گئے ہو؟ تے جدوں اے نشانیاں پائیاں گے، انہیں کہا نشانیاں تے مکے بچ عبداللہ بچ نے، اے لگدا ہے اللہ آخری نبی جڑا ہے نا، او جناب اسماعیل علیہ السلام دی اولاد چو بھیجے گا، تے جدوں آخری نبی ادھر آ گیا تے پھر سارے نبیاں تے کلمہ تے اودا ہی پڑھنا ہے نا۔ انہاں نوں اے تعصب ہویا کہ آخری نبی ساڈے چو کیوں نہیں آ رہا۔ قرآن فرماندا یعرفونہ کما یعرفون ابناءہم، وہ حضور نو انج جان دے سن یہودی جی میں اپنے پتراں نو جان دے کوئی، اتنیاں نشانیاں سن انہاں کول حضور دیاں، حضور دی امی دیاں، حضور دے ابے دیاں، حضور دے دادے دیاں، شہرت پوری دنیا پھیلی۔ عبداللہ نامی نوجوان تے عائشانہ نے انہاں پر ملک شام چو منصوبہ بنایا کہ یار انج نہ کریے، آخری نبی آپ ادھر آنی نہیں جانا، آنا تو انہیں ہے نا، تے جدو نبی پاک دا ابا ہی شہید ہو گیا، اسی عبداللہ نو قتل ہی نہ کرا دئیے، جو قتل کرا دیتا تے وہ رہنا نہیں، آپ پہ پھر اللہ مجبوراً نبی جڑا ہے نا اے ساڑھے بچی بھیج دے گا بھی اسی نبیان دی اولاد جو آن تے کملیاں نو پتہ نہیں، اللہ یتبی من رسولی من یشاء،
اے رب دی مرضی اللہ جنہوں وچوں رسالت بھیجے جنہوں رسول بناوے وہ نہ پھر بندے بھیجے قتل کرن واسطے کدے 70 تے کدے 72 تے کدے کتنے تے ایک انہیں بڑا تکڑا پلوان بھیجا انہیں کہا جناب جا جے تو شہید کراوے نا عبداللہ نو 100 انعام تے اینا سونا تے اینے چاندی تے اینے پیسے تے جناب منگیا انعام دیاں گا تے تیرے گھر دا خرچہ آن جان دا سب کچھ ساڑے دی میں ہونو ملک شام چو یہودی چلے معاذ اللہ حضور دے بینو قتل کرن تے ٹردہ جدو آئے نا مکے دی سرزمین تے شام دا ٹائم ہوئے تے اجنبی بندہ پچھانا جاندہ پنڈ کو نما بندہ آوے تے پتہ تے لگ جانا بھی ساڑھے پنڈ دا تے ہے نہیں تے مکہ کو ایڈا بڑا شہر تے دو سی نہیں چھوٹے جی بستی سی ایک تاکہ ہو اچھی بات نا ادھروں حضرت عبداللہ شکار کھیڑ کے واپس آ رہے ہیں تے جدو حضرت عبداللہ مکے دے دروازے تے ہے نا جی میں ملتان پاک گیٹ دلی گیٹ حرم گیٹ پہلے دروازے ہوندے سن دشمن دے تحفظ تو بچاؤ واسطے راتی بند کر کے صبح کھول دیندے سن تے میں مکے دے بھی دروازے نے آج بھی یہ باب عبدالعزیز تے فلاں باب تے جدو آپ بوئے تے پہنچے تے وہ بھی بوئے تے پہنچے کھلوتا ہوئے تے نظر جدو پئی نہ ہو دی حضرت عبداللہ دے چہرے تے انہیں کہا بندہ منڈا نوجوان ہے سونا جائے انہیں گال کریے تے آپ بھی بیکھے آج نبی فرمایا خیر ہے کون ہے کتھوں آیا انہیں کہا جی ملک شام چو آیا فرمایا کہ میں کہنے لگا یار میں نے کام میں تے میں مسافر ہاں تے میں نے کو جانتا نہیں ہے تے ہوٹل تے ہے کوئی نہیں بھی جب اندر رہائش رکھ لیں آپ نے فرمایا کم دس انہیں کہا جناب کم بس چھوٹا جائے ایتے کو مکہ دا سردار ہے جد نام عبدالمطلب ہے تے وہ عبدالمطلب دا ایک بیٹا ہے عبداللہ تے میں درہ انہوں ملنا چاہنا تے حضرت عبداللہ مسکرا کے فرما دے نے عبداللہ نال کام کی ہے انہیں کہا کام انہوں ہی دسنا ہے آپ نے فرمایا سن لے مکہ دی ترتی تے میرے تو زیادہ عبداللہ نو کوئی نہیں جان دا مکہ دی ترتی تے میرے تو زیادہ عبداللہ نو کوئی نہیں جان دا جب عبداللہ نو ملنا ہے تو میں ہی ملا سکتا بس اور جمعہ دی ملاقات کریں گا اس طرح دی ملاقات کراواں گا تنہائی گھنٹہ 2 3 جمعہ دل کرے پر میری ایک شرط ہے انہوں نے کی شرط ہے فرمایا پہلے 3 دن میرا مہمان بن دیکھ میرے نبی پاک دے ابے دیاں سخاوتاں حضرت عبداللہ فرمان دے نے فرمایا 3 دن میرا مہمان بننا پینا ہے 3 دن میری مہمانی قبول کر 3 دن بعد تیری ملاقات عبداللہ نال ہو جائے گی وہ پہلوان جناب والا کہنے لگا اے دے گل ہی کوئی نہیں کیونکہ وہ دے پہلے بہانہ لبدا سی کہ بندہ 3 دن تھکاوٹ اتر جانی ہے تے معاذ اللہ جے عبداللہ کو تکڑا نوجوان بھی ہویا تے میں قابو کرنے تے میں نے آسانی رہے گی میں شہید کر کے گھر ٹور جاؤں گا نالے جناب والا اے نے میری ملاقات کرانی ہے آکن لگیا میں نے شرط منظور ہے میرے پاک نبی دے ابا جان حضرت عبداللہ پاک رضی اللہ تعالیٰ نو لے کے گھر آ گئے غلام نو فرمایا دے گھوڑے دا بھی خیال رکھنا ہے دے دا بھی خیال رکھنا ہے 3 دن اعلیٰ قسم دا کھانا اعلیٰ قسم دیاں روٹیاں تے اعلیٰ قسم دے ملبوسات نو پیش کیتے گئے گھوڑا بھی فرش تے تازہ دم او دی بھی بڑی خدمت کی دی گئی ہے جدو 3 دن تے 3 راتاں گزر گئیاں انہیں کہا جناب میں تھکاوٹ میری لے گئی ہے میں تیری مہمان نوازی تو بڑا متاثر ہویا میں زندگی دے اندر اتنی مہمان نوازی کدے کسے دی نہیں بیکھی میں تیرے تے ڈاڈا راضیاں ہن وعدہ پورا کر میری ملاقات عبداللہ نال کرا دے حضرت عبداللہ نے فرمایا انج نہیں عبداللہ مکے دے سردار دا پتر ہے او دے نال ملن واسطے تھوڑا جا کوئی بناؤ سناگار تے ہونا چاہیے انہیں کہا کی مطلب فرمایا ٹھہر جا حضرت عبداللہ گئے گھروں اپنا قیمتی لباس لے آندا فرمایا پہلے لباس تبدیل کر لے پھر اپنی دستار عطا کیتی پھر جناب والا 1000 درہم دیتے پھر انہوں تازہ دم گھوڑا تے او دے جناب والا چارہ دیتا پھر جناب والا فرمایا ہون تو بہ جا گھوڑے دی پشت دے تے میں تنو عبداللہ نال ملاقات کرانا آپ نے او دے گھوڑے دی لگام پکڑی تے لے کے ٹر پہ مکے تو باہر جدو پہنچے پہاڑاں دی وادی دے درمیان او آکن لگے عبداللہ نال ملاقات تے ہونی ہے فرمایا ہونے ہونی ہے تے آج ہی ہونی ہے تے ایتے ہی ہونی ہے آکن لگے جناب کی میں فرمایا لے جا تھلے جدو تھلے لتے آپ نے فرمایا کوئی عبداللہ بے کہ نہیں وے کیا انج کر کے میرے نبی دے ابا جان نے بازو پھیلا دیتے فرمایا آ جا او 3 دن جڑا تیرا خدمتاں پہ کردا اے دا نام ہے عبداللہ اے دا نام ہے عبداللہ ملے آتے بڑا حیران ہویا آپ نے فرمایا کام داس انہوں نے کہا حضور کوئی کام ہی کوئی نہیں چاس نہیں آئی دری سبحان اللہ کی میں انہوں نے کہا جی بس تو اڑوے کھانا ہے تو اڑی زیارت کرنا ہے آپ نے فرمایا نہیں کوئی گال انہوں نے کہا حضور گلہ نہیں بس میں تو اڑی شور سنی سی میں تو ملا نہیں آیا حضور کوئی گال نہیں سلام دعا ہو گئی ہے میں ڈاٹا خوش ہوں بڑے چنگے بندے ہو آپ نے فرمایا نہیں گال تے داسنا انہوں نے کہا نہیں آپ نے فرمایا میں جان نہیں دینا سیدھی سیدھی 10 مسئلہ کی ہے انہوں نے کہا جی مسئلہ پوچھ دیو تے سن لو میں نو ملک شام دے یہودیاں توڑا سر لین پیجے تے کہیں دینے انہوں نے شہید کر کے سر کٹ کے لے آؤ تو اینا انعام دیاں گے
وہ جنہ ہونا دینا ہے اس تو ڈبل تے تُسا میں نو ویسے ہی دے چھڑے ہیں جنہ ہونا دینا ہے اس تو زیادہ تے میں نو ویسے ہی تُسا دے چھڑے ہیں تے باقی رہی گا آپ نے فرمایا اچھا میرا سر لینا ہے جو نہیں نکالی کی دی ہے تے آپ لمحے پہ گئے تے فرمایا لے بھائی تیرے دل دی چاہ نہ روے کتے کوئی مکے دے عربیاں تے کوئی الزام نہ لاوے کہ مہمان نواز نہیں ہوندے مہمان دی دل دی خواہش پوری نہیں کر دے جے میرا سر لے کے راضیاں تے لے جا تے فوراں قدمیں ڈگیا انہیں نبی پاک دے ابے دے قدم چمے تے رو کے کہندا بابا جی شہزادے ہو ایڈے سونے بندے دا سر نہیں لیا جاندا اے دے قدماں وچ سر دینا فخر سمجھا جاندا ہے بچے آواز نہ جس نبی دا ابا ایڈا باخلاق ہوئے جس پاک نبی پاک علیہ السلام دے والدی ہیں شانہ ہون تو کی خیال ہے اس سرکار دی کتنا مقام تے شان ہوئے